السلام علیکم۔ سیانے کہندے وی کھانا خصم دا تے گیت پیکیاں دے۔ بعضے بندے نا ہوندے آوازار جیہے، بئی اوہ اگلے دی گل اوہناں نوں چنگی نہیں لگدی، اپنی سنائی جانی تے گل ڈگن نہ دینی، ہیں۔ اوہناں نوں چاہے توں خوشی دی گل وی سنا دے، اوہناں نے اوہ وی رول کے رکھ دینی۔ بس اپنی چوڑ کری جا۔ بندے تاں اک پاسے، ایتھے زنانیاں نہیں معافی دیندی۔ ہن سویرے اک زنانی بیٹھی بی بی کو، نالے تاں اوہ چاہ پی جاوے تے اپنے پتاں دی صفتاں انج کری جاوے وی جداں اسیں سارے نشئی آں۔ اوہنوں دسیا وی اسیں ایداں پلیٹاں لائیاں۔ کہندی اکھے میرے پیکیاں دے اک گھر نے لائیاں سی تے اوہناں نوں اکھے بجلی پے گئی سی۔ لے، اسیں اینا خرچہ کیتا، اوہ ساڈے تراہ نہیں کڈھ کے چلی۔ مجھ سوئی آ ساڈی، اوہنے کٹا دیا تے اگوں پھٹ بولی، کہندی ساڈی مجھ نوں تیجا سوا، کٹیاں دیندی۔ وی تیرا کی کمال آ وچ اوہدے؟ ہر شے چ ایویں نقص کڈھی جانے۔ توں دیکھ، اوہدی سہیلی دا پیو مریا، اوتھوں ہو کے آئی سی۔ کہندی اکھے اوہناں نوں تاں چج سور نال رونا وی نہیں آندا، ایویں چیک چنگھیاڑا پایا۔ میرا کہندی پیو مریا سی، میں ایڈے سوہنے وین کیتے سی وی باہر کھلوتے بندے وی روا تے سی۔ اوہنوں کوئی شے چنگی نہیں لگدی۔ اکھے دودھی، ساڈا دودھ اکھے نا 150 نوں لے جاندا۔ لے میں دودھی نوں پچھ لیا، اوہنے ایڈی قسم چکی، کہندا 120 نوں چکدا۔ وی لوڑ کیہڑی ایداں کڑل مار کے؟ منڈا اکھے نا میرا باہر آ، لکھ روپیہ بھیج۔ اوہ 8 دن تاں ہوئے نہیں اوہنوں گئے نوں۔ مینوں پکے بندے نے دسیا وی خرچہ وی گھروں منگاندا۔ فیر اپنے پیکیاں دیاں وی اکھے ایڈا زمیندارا اوہناں دا، 10 کلے کماد لگیا۔ تے جان لگی کہندی، اکھے پیالی کو شکر دی تاں دیو وی میرے پیر سڑدے، وی میں شربت بنا کے پیوں۔ ایویں چوڑ کرن دی ہوندی، عادت توں مجبور آ لوک۔ اچھا، ایداں دی زنانیاں تاں چل ہے ہی سن، بندے وی نہیں۔ ساڈے ایتھے جنے وی ٹیوب ویل چلے نا سولر دے، توں دیکھ وی 24 پلیٹاں چلے۔ ایتھے اک بندہ، اوہنے جان کے دو ودھ لوائیاں، وی میں کتے بیٹھ کے کہوں گا وی میں تاں 26 لوائیاں۔ چل لوا لیاں، فیر کی ہو گیا، دو ودھ لوا لیاں۔ توں ایہہ وی چھڈ، توں میری گل سن، توں ہن آپ حساب لا وی چنگا بھلا لکھیا پڑھیا بندہ، اوہ سویرے میرے کول آ کے بہہ گیا، گل وی آپے ہی چھیڑی۔ کہندا جی اوہ فلانا میرا بیلی اے اینا پرانا، تے میرے نال سوت نہیں، اکھے فلانی تھاں اوہنے میرے نال کتے کھانی کرا تی، میرے نال ایداں کیتا۔ لے میرے منہ چوں نکل گیا، میں کہیا یار جے تیرے نال سوت نہیں تے دفع کر اوہنوں، چھڈ دے۔ اگوں بولیا نہیں، اٹھ کے تر پیا۔ لے گھرے جا کے نا اوہ سٹیٹس لا تا، اکھے کوئی کتے دا پت سانوں چھڈا نہیں سکدا۔